الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم النبيين. الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا. أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وصحاب سيدنا وبنات سيدنا وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. سمجھ سے موز کی نال محمد نال پہنچا. السلام والسلام علیک یا سیدی یا رسول اللہ. السلام والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. السلام والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین. بعد از گویم نعت مصطفیٰ آنکھ عالم یافت از نورش صفا سید کونین ختم المرسلین آخر آمد رد فخر الاولین. آنکھ آمد نوح فلک میں راجعون. آنکھ آمد نوح فلک میں راجعون. انبیاء و اولیاء
شد وجودش رحمت للعالمین، شد وجودش رحمت للعالمین، مسجد او شد همارو زمین. سلام دے بعد تہاڈے سامنے قرآن کریم فرقان حمید ام الکتاب دے کتاب لاغہ کتاب دے وچوں سورہ نجم 27 پارے دی چند آیات مقدسہ تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، تساں خوش نصیبا نے سنن دی سعادت حاصل کیتی ہے. اللہ رب العزت دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالی کلمات حق بیان کرن دی توفیق عطا فرماوے. اللہ رب العزت اپنے محبوب کریم روف الرحیم تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد ابن کمال جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی عزت و عظمت کا صدقہ جمعہ دی حاضری قبول و منظور فرما کے اسا سب دے واسطے ذریعہ نجات بنا دے. حضرات محترم، شعبان المعظم دا مہینہ ہے اور آمن والا مہینہ رمضان المبارک دا مقدس مہینہ ہے، اور انہیں اختتام دے حوالے دے نال چند معلومات پچھلے جمعے بھی عرض کیتی ہیں، لیکن اج دا جڑا میرا موضوع ہے، گزشتہ جمعے تو پیوستہ جمعے میں تہاڈے سامنے واقعہ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد حرام تو لا کے مسجد اقصی تک مختصر دسے اندر میں بیان کیتا ہا تے عرض کیتا جے انشاءاللہ زندگی رہی تے باقی موضوع ہیں اگلے جمعے بلکہ میں تاری خدمت چرج کرے سا اللہ نے ول موقع عطا فرما دیتے تے زندگی دے عظیم لمحات اللہ رب العزت نے ول عطا فرمائے، جمعے دا عظیم جہڑا عطا فرمائے کہ جمعے دا جہڑا بھی مل گئے تے نبی دے غلام نال ملاقات بھی تھی پئی ہے. اللہ تعالیٰ تو سلامت رکھے، با کرامت رکھے تو نبی کریم علیہ السلام و سلام سے عزت و عظمت حضور دی شان، نبی کریم علیہ السلام و سلام دا مقام وہ ہے الحمد دی علف کو لا کے بناس دی سین تک، ایک ایک حرف، ایک ایک جملہ، ایک ایک آیت، ایک رکوع، ایک سپارہ، پورا قرآن میرے مصطفیٰ دی شان ہے. تو پورا قرآن میرے مصطفیٰ دی اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ہر ہر ادا نلا دی ہے. سبحان اللہ، تو مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی ہر ہر ادا نلا دی ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام کو جس انداز دے نال بھی دیکھو تے آقا دا ہر انداز اعلی نظر آندے، کیوں نہ اعلی نظر آوے کہ جن دے اخلاص کو رب العالمین فرماوے کہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے پیارے حبیب بے شک آپ خلق عظیم دے عظیم مرتبے تے فائز ہو، اور جنہوں جو اعلی مرتبے تے فائز رب کر رہے دل نہ رچا ہو جائے. سبحان اللہ، اور اللہ رب العزت نے اپنے محبوب کریم رؤوف الرحیم امام الانبیاء حبیب کبریا علیہ الصلوۃ والسلام کو جو مقام اور مرتبہ عطا فرمائے، نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمانے کے جنن میں مسجد اقصی دے وچ نبیا دے نال ملاقات کیتی ہے، نماز پڑھی ہے، نماز پڑھاون دے بعد امام الانبیاء دا لقب مل کے جنن میں اعلی عرش آسمان والی طرف جنن میں روانہ تھیون لگیا، اللہ دے پاک نبی فرمانے میں براق تے بل سباس دیا، براق نے جنن تیز رفتاری دے نال سفر شروع کیتے، نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمانے کہ میں پہلے آسمان تے پہنچا تے دروازہ بند لکھے حضرات بیٹھے ہو، باشعور لوگ بیٹھے ہو، جبریل پہلے بھی تو آ رہا،
جبریل علیہ السلام پہلے آندے بھی ہن بیندے بھی ہن کلے دروازہ نہ بند تھے تے نہ کلے کھٹکے نے لیکن جنن رات معراج دی یہ ان دے وچ راز کیا ہا ان دے وچ حکمت کئی ہے دروازہ کیوں بند تھے جبریل علیہ السلام فرمانے دروازہ بند ہے میں دروازے تے دستک دتی ہے دکل باب کیتے اندر والا دئی ہے من دکل باب کون ہے دروازہ کھٹکاون والا باہوں جبریل علیہ السلام جواب دتے انا جبریل میں جبریل ہاں انا جبریل میں جبریل ہاں بل اندرو دربان پوچھتے جبریل اے دس تو کلائی یا بھی ابھی ہے ابھی ہے نال تے تہاڈا سارا ایمان ہے بیا کہ اے جڑے فرشتے نہ سب کچھ جان دے بے شک بولو سب کچھ تہاڈے سارے مومن دے بیٹھے نے کچھ بولو جنہاں دے بولے تے بیٹھے نے بولو سبحان اللہ تو تسا سبحان اللہ پہ زیادہ تہاڈا لکھ دے بیٹھے میں نہیں آتا بلکہ اللہ کا قرآن آتا ہے اجازت دیتے قرآن کی آیت پڑھا چاہ دل نہ در محبت نہ بچا ہوتا سبحان اللہ الحمدللہ ہونے تو ساں برادری اکبر اللہ صاحب جاتا سیدہ من سفاروکی صاحب جاتا ماشاءاللہ چھوڑا جو میں طلب بھی سن دے پہ آگے کہ جس زور پر محبت نال بیٹھے فرمینان کہ شاہی جاہ مسجد توتنا بیچ باہن والے آؤ سنو اللہ دا قرآن اور ایمان والے محبت والے اللہ رب العزت نے قرآن کریم فرقان حمید دے اندر انہاں فرشتیاں دا تذکرہ بیان کیتا بے نیاز لے قرآن کریم فرقان حمید دے اندر اللہ رب العزت نے فرمایا کہ لام کاتبین یعلمون ما تفعلون سبحان اللہ قرآن قرآن ہے سبحان اللہ قرآن اللہ تعالیٰ نے قرآن نازل کیتے لیکن جنہاں قرآن دے واری ہے یہ اللہ تعالیٰ فرمیدہ سر قرآن کو نازل کیتے ایمان والے واسطے رحمت بنا کے نازل کیتے میں نے بھی آدھا بلکہ اللہ کا قرآن خود بولے دے بے نیاز اعلان خالق کائنات مالک یہ تو سما فرمیدے وَنُ نَزِّلُ مِنَ الْقُرْآنِ وَنُ نَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا بے نیاز اعلان کہ وَنُ نَزِّلُ مِنَ الْقُرْآنِ اَسَّا قُرْآنُ کو نازل کیتے مالا کیا بنا کے نازل کی دے فرمایا سب قرآن کریم کو شفا بنا کے نازل کی دے مالا کے دے واسطے فرمایا رحمت للمؤمنین شفا بھی ہے نال رحمت بھی ہے ایمان والے واسطے ایمان والے واسطے سب قرآن کریم کو نازل کی دے لیکن میں بھی آج کرے نا کہ کرام کاتبین یعلمون ما تفعلون اے دو فرشتے جنے توالے تے سارے مونڈیاں دے بیٹھے ہر عمل لکھ دے بیٹھے جڑا عمل کرے دے بیٹھے ہو فرشتے تو ہر آتے میرا عمل لکھ دے بیٹھے لیکن رب العالمین فرمیندے جنرے فرشتے آسمان دے ہیں دے انہا کو بھی پتا ہے کہ جبریل نال کون دے کون نہیں لیکن پروٹوکول دے مطابق پوچھنا ہا اتو رب نے آرے دیتے فرمایا فرشتو دروازہ او تو نہیں نہ کھلائے جے تو نہیں میرا یار نال نہ ہوئے جے تو میرا یار نال نہ ہوئے حضرت جبریل علیہ السلام نے فرمایا نا جبریل میں جبریل ہاں فرشتہ بل پوچھتے جبریل دس کلہ یا بھی کوئی نال ہے جبریل آج کرے دے میں کلہ نہیں آیا میرے نال امام الانبیاء بھی نال امام الانبیاء بھی نال اور جبریل علیہ السلام فرمے دے جرن میں آگا دا نا گدے جبریل علیہ السلام اندرو فرشتے پہ آدھے اے جبریل سن واللذی نفس بھی ابھی واللذی نفس بھی ابھی جبریل سا کو قسم مالک لم یزلنی جنہ جب جائے قدرت ساری جانے اج اگر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو حد نال نہ ہوندے جبریل آئی دروازہ تیرے واسطے نہ کھلے ہا اج دروازہ کھلدا پے تے مصطفیٰ دی ذات واسطے کھلدا پے زندہ
دل نال دل ہو جا سبحان اللہ کائنات دے والی امام الانبیاء فرمانے نے پہلے آسمان تے گیاں ول دوجے آسمان تے گئے نے چندے چندے وقت بڑا طویل ہے وقت دے اندر اتنی گنجائش نے لیکن میں اختصار دے نال اپنا مضمون بیان کرنا چاہنا آقا فرمانے نے جنن میں ستے آسمان تو جنن اگو پہنچا اندا سدرۃ المنتہا اللہ دے پاک نبی فرمانے نے جنن میں سدرۃ المنتہا تے پہنچیا بیت المامون تے پہنچیا میں بیت المامون دا طواف کیتے جبریل علیہ السلام نے ول اذان دتی تکبیر پڑھی ہے آقا فرمانے نے بیت المامون تے میں فرشتیاں کو نماز پڑھائی ہے میں بیت المامون تے فرشتیاں کو نماز پڑھائی ہے نماز پڑھاون دے بعد جبریل علیہ السلام کو میرے آقا فرمانے نے اللہ دے پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام جبریل علیہ السلام نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ہاتھ پکڑے رب العالمین نے فرمایا جبریل اج میرے مصطفی کو جنت دی سیر کرا سبحان اللہ جاہو سبحان اللہ زندگی دے اندر واحد شخصیت طور تے میرے پاک نبی دی ہے جنہ جنت دی سیر کیتی وی ہے جنت وچ گئے وی ہے تے واپس آئے وی ہے سبحان اللہ حضرت ادریس علیہ السلام اللہ دے اولو رازم پیغمبر آپ دے بارے قرآن کریم دے اندر آندے کہ وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیا کہ قرآن کریم دے اندر حضرت ادریس علیہ السلام دے واقعے کو یاد کرو بے شک وہ سچے نبی ہیں بولو بے شک وہ سچے نبی ہیں حضرت ادریس علیہ السلام نے رب دی بارگاہ چرض کیتی یا اللہ مہربانی کر میرے کو اے دنیا دے اوپر میرے کو زندگی عطا کیتی ہے زندگی بہت بڑی نعمت ہے لیکن مولا میں چاہنا کہ میں موت دا ذائقہ بھی چکھاں بولو اللہ نے نہیں فرمایا کہ جبریل اے ادریس اجل تیرا وقت نہیں آیا سا تیرا وقت مقرر کیتے جڑا وقت مقرر ہے او وقت مقرر تے ادریس علیہ السلام حاصل روح دا روح تیری روح پرواز کرا کے چلے ویسے تے کو موت دا ذائقہ چکھے سر لیکن رب العالمین نے فرمایا اے میرے پیغمبر اگر تو راضی ہے تے میں رب بھی راضی ہاں سبحان اللہ بولو تو راضی ہے تے میں رب بھی کچھ بولو نا تو راضی ہے تے میں رب بھی یارو تے نبی دا مقام ہے تے جڑے میرے نبی دے غلام ہیں سبحان اللہ حضرت فرید الدین عطار رحمت اللہ علیہ جنہ دے میں خطبے دے بعد فارسی دے چند اشعار پڑھن تے تسا بڑی محبت دے نال سن حضرت فرید الدین عطار رحمت اللہ علیہ عطر ویچن دا کم کرے نیا دکان ہی بڑی بڑا گاہ ٹھونڈا بڑی ریل پیل ہوندی ہے ایک جڑے اپ دکان تے بیٹھے اللہ دا رش پیا تے ایک نے اللہ والے دا گزر تھے سبحان اللہ اب جا سبحان اللہ اللہ والے دا جو گزر تے نبی میں رک گئے تے نکاح ماری نے تے فرید دے چہرے تے جن نگاہ پئی ہے نا تے میں دیکھ کے رک گئے تے دیکھ کے فرمائے نے اے فرید دکانداری دے قابل نہیں فرید تے رب رب کرن دے قابل ہے تو دعا کرو جو کہیں نظر پے بن جائے سبحان اللہ کچھ اپ سبحان اللہ ہیں جے تو تمہیں نظر کون دی ہے نظر جو پئی نہ تے میں بابا رک گئے تے آواز دے کے آدے فرید تیرے دروازے تے آیا رب دے نام تے تک پوچھ لے بولو رب دے نام تے رب دے نام تے پوچھ لے فرید ان سنی کیتی ہے گاہ جو کھڑے ہیں مصروف بیٹھے ہیں آپ نے توجہ نہیں کیتی بابا چپ تھی گئے بابے نے ول دوجی دفعہ صدا دیتی ہے فرید میں تیرے کول آیا رب دے نام تے تک پوچھ لے اسے رب دے نام تے آکھو سبحان اللہ فرید رب دے نام تے تک پوچھ لے فرید ان سنی کیتی ہے بابے تری دفعہ پر صدا دیتی ہے فرید میں تیرے کولو پیا منگا رب دے نام تے پوچھ لے لیکن فرید ان سنی کیتی ہے چوتھی دفعہ بابا دے فرید موت بھل گئی ہے فرید موت بھل گئی مرنا نہیں بھی میں بل بل تیرے کول خیرات کلا منگا تو کاکا میں مصروف ہے کیا مرنا نہیں بھی موت بھل گئی ہے جدن موت دی آواز آئی ہے نا کان دے اندر تے فقیر دی صدا جو آئی ہے تے فرید بل توجہ کیتی ہے اے کیا تے بابا خیرات مل لیا تے دعائیں دے میں آدھا تو یہ نا فقیر نہ دی خیرات مل بن جاتے دعا نہ مل لیتے والے نہ دی مرضی ہے جدا کچھ بندے آتے انہ دی مرضی ہے ہن فرید آدھے خیرات مل بن جاتے دعا دے میں خیرات نہیں دیتی تے موت دے درابے بدا دے نہیں ہن میں کو موت دے درابے نہ دے جی میں تو مرسے ہوئے میں مرسا جی تو مرسے ہوئے میں مرسا لیکن ان کو پتہ نہ ہا جو فرید کو اے علم نہ ہا جو حقو کھڑو مر والا کون ہے میں کلام کہنے نال کھڑا کرے نا اے تا او ہے جن دے شانہ رب بیان کرے
اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام کی زبان دے نال اللہ دے ولیاں دا شان بیان کیتے اللہ دے ولیاں دا شان بیان کیتے حضرت بابا فرید الدین جلنی تنی گال کیتی ہے علم نہ جو میں کد نال کھڑا کلام کرے نا کیونکہ سامنے کھڑوان والا کوئی آدمی عام آدمی نہ بلکہ او آدمی ہے جن شان رب بیان کرے دے حدیث قدسی دے اندر آندے اللہ تعالی فرمیندے یا تقرب الی العبد بالنوافل جنن بندہ کثرت نواز دے نال میں رب دا قرب حاصل کرے دے او بندے دے اندر وچ کمال پیدا تھی ویندے زبان میرے بندے دی ہوندی ہے کلام میں اللہ دا ہوندے زبان میرے بندے دی ہوندی ہے کلام میں اللہ دا ہوندے اکھ میرے بندے دی ہوندی ہے دیکھن میں رب دا ہوندے کان میرے بندے دے ہونن سماعت میں رب دی ہوندی ہے اوئے ہاتھ میرے بندے دے ہونن پکڑ میں رب دی ہوندی ہے پیر میرے بندے دے ہونن چلن میں رب دا ہوندے میں ظاہر عبد اللہ ہوندے حقیقت خود اللہ حضرت بابا فرید الدین حضرت فرید الدین اتار رحمت اللہ علیہ جنرل گال سنیے فرمائے نے بابا میں کو موت دے ڈراوے نہ دے جی میں تو برسے ہوئے میں برسا جی میں تیر کو موت آسی ہوئے میں تو موت آسی لیکن فرید الدین جنرل گال کی تیئے بابا سنیے بابا دے اچھا فرید جی میں تو برسے ہوئے میں برسا اور بابا کیا دے فرید آبال دے تھسا مردے پہے اور انسان دی عقل تے نہیں منے دی کہ انسان دے اختیار وچ کہ نہیں جو بندہ اٹھ پے میں مردا بھی ہاں فرید الدین فرمائے ای کو کیا پتہ جو موت کیا ہے بلا موت ای میں تھوڑی آندی ہے جو زبان نال بندہ گال چا کرے بھئی آ دیکھ میں مردا بھی ہاں بلا ای میں موت تھوڑی آونی ہے موت دا وقت مقرر ہے بیا جب تک وقت مقرر دا مطابق قائم نہ سی اسرین میں نہیں آونا لیکن او کو پتہ نہ جو اے او بندہ جڑا موت تو قبل ان تموت مرن تو پہلے مرا بدے جڑا بندہ مرن تو پہلے مر ونجے بلکہ موت دا انتظار نہیں کرے دا ای میں سماں جڑا چاتی ودی ان تلے چ رکھے نے تے چادر چا کے اپنی کھول کے تے میں چہرے تے سٹی نے تے چہرے تے سٹن دے بعد کلمہ چا پڑھے نے لا الہ الا اللہ پڑھو چ لا الہ الا اللہ کلمہ پڑھے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ روح پرواز تھی گئی ہے بابا فرید الدین دیگر آپ نے جنر اٹھے کہ بابا فوت تھی گئے جس میں جو روح نکل گئی ہے اور دکان بند کی دیئے سیدھا سا وہ بھجائے سی توجہ ہے نا اگلا جملہ بڑا قابل توجہ گاہ کا وہ بھجائے سی جنن دور کی دے سی گاہ کا کوئی واسطے بھجائے سی آدھے بندہ فوت تھی گئے میں نہیں جان دا اگر کوتوال والے آئے پولیس والے آئے میرے کو تفتیش کرے سن لوگ گواہی دے سن جو ہیندے نال کھڑا بولے دا ہیندے نال کھڑا کلام کرے دا فرید جان دے بابے کو بابا جان دے فرید کو اساں تے گاہ گئے آئے تے چلے گئے سا کو کوئی علم نہیں فرید الدین نے دکان بند کیتی ہے دکان بند کرن دے بعد فرید الدین بندے دے کول من کھڑو تے بزر کول من کھڑو تے ای میں دل کھڑیا تے بابا جے مرنا وی ہاوی تے ذرا دور تا مر رہیا بابا جے مرنا وی ہاوی تے ذرا دور تے مر رہیا اتنی گال کیتی ہے تے بابا پر حضرت فرید الدین عطار پر میں نے میں دل وچ خیال کھڑا کرے نا ہن نبی دے غلام ذرا توجہ کرے اللہ والے او ہن جنہاں دی نگاہاں دلاں تے وی ہون جنہ جا نگاہ دلان دے بھی ہونے آپ نے میں دل دے اندر فرمائے بابا مرنا بھی آوی تے ذرا دور تے مریا کتنی گال کی دیئے بابے نے چہرے تو پردہ ہٹائے دیکھ گیا دے فرید آگا تو اعتراضی کہنے ایسا اٹھ پر اللہ اکبر یا رسول اللہ سبحان اللہ پر میں نے جو تو اعتراضی کہنے ایسا اتھو مار پھولے تے جنہیں اتنی گال نہیں دیئے نا تے فرید قدم ہے تے آدھے بابا سے نے موت دے نظارے نہیں کھا سکتے یا قسمتی بدل سکتے اگر قسمت بدل دی ہوئے نا وہاں کوئی دیر نہیں لگ دی جب قسمت بدل دی ہوئے تو وہاں شیخ عبد القادر جیلانی کو پہنچ چوڑ تے جو نظر پئی ہے وقت دا ولی بنائی لے یا کہیں
تے میں محبت نال غوث دا قصیدہ پڑھدا رہنا جی اجازت ہوئی تے سناواں چا سبحان اللہ تے جڑا چھڑ دے بیٹھو تے آ چکا سبحان اللہ سبحان اللہ تے میں محبت نال اللہ تعالی غوث اعظم ہے پیر سونا بدر منیر سبحان اللہ غوث اعظم ہے پیر سونا بدر منیر غم خار دس دے لکھاں روندے رہے لکھاں روندے رہے بڈے بیڑے ترے لجدار دس دے غوث اعظم ہے پیر سونا اے مرشد میرا پیر جیلانی بابا جیندا علی جیلانی دے نام دے تھر دے چاہے تو سبحان اللہ اے مرشد میرا پیر جیلانی بابا جیندا علی شان بہوا رب نے دتیاں نان پاک نبی شانا بہوا رب نے دتیاں نان پاک نبی اے مچی ہر جاتے ہول ہول دمان ہے کہ آپ دی ہر جگہ تے مشہوری ہے اے مچی ہر جاتے ہول اے پنج تن دا پھل اے مچی ہر جاتے ہول اے پنج تن دا پھل ہو بکار نس دے لکھاں روندے رہے بڈے بیڑے ترے دل دار مائی جو دریا دے کنارے بیٹھے تے روندی بیٹھی ہے آپ کو سبحان اللہ آپ ان پر میں نے کیوں خیر ہی روندی بیٹھی ہے تے شاعر نے پورا واقعہ بیان چا کیتا اے مائی دریا دے مائی پر لاوے پیرا کرم کمامی مائی دریا دے مائی پر لاوے پیرا کرم کمامی میں بڑی دا بڑیا بیلا فضلا نال ترامی اور سارے کام تھی تے رب دے فضل نال لوہا جڑا نا لوہا ہمیشہ اندی سبت کے اے پانی ہے جو لوگ ہیں لیکن اے لوہا اگر لکڑ دے نال لگ بنے جی میں لکڑ تیر دیئے اوہ میں لوہا لی تیر دے کہ حضرت میاں محمد بن صاحب آصف کھری شریف رحمت اللہ علیہ تڑپ اٹھنا اور بڑی محبت دے نال فرمے نے اے فضل تیرے نال لوہے تر دے جب میں یقین ہو چاہتے کہ سبحان اللہ کیا بڑی محبت نال فرمے نے فضل تیرے نال لوہے تر دے اے پھٹیاں دے سنگ لگے کے کتے بھی جنت جان محمد چنگیاں دے سنگ رل دیر آیا درست آیا لیٹ آیا تو آئی لیٹ ہی رہی پچھا خدا سبحان اللہ فضل تیرے نال لوہے تر دے اب قسم بخدا ہے جتنا بھی تواڈے تے ساڈے تے نا رب دا فضل ہی ہے واللہ حضور فضل العظیم بے شک اللہ دا فضل بڑا فضل عظیم ہے او دا بڑا عظیم فضل ہے اے فضل تیرے نال لوہے تر دے اے پھٹیاں دے سنگ لگے کے اے کتے وی جنت جان محمد اے چنگیاں دے سنگ رل کے تے بڈھی روندی وی بیٹھی تے آدھی کیا بیٹھی ہے من دریا تے مئی پر لاوے پیرا کرم کمامی میں بڈھی دا بڈھیا بیڑا فضلا نال ترامی تیری مندا اے خدا او تیری مندا اے خدا میری آس پوجا ہو بدار دس دے تے بچن جان جو کندی ابھر کے تے دریا دے کنارے آئیے دوئی بیٹھی دے دیئے تے آدھی کا بیٹھی اے جنگ بچڑے دی مائی گھر آئی کر دی پئی دعا پیر میرے دے
لال تجیمن بچھڑے سجن ملائے اے پیر میرے دے لال تجیمن بچھڑے سجن ملائے میں تا یاری پاکے ساتھ جڑے پکے اندر رہ گئے ہوئے بولا کہ جڑے کھان دے ہوتے ہیں نہ بولا میں تا یاری پاکے سن لے لنگر بندے سن میں تا یاری پاکے سن لے لنگر بندے سن بیڑا پار دس دے جن تے نظر کرم تھی میں لیکن میں پیار کرے نا تو دے میرے پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمانے کہ معراج دی رات جبرائیل علیہ السلام میرا ہاتھ پکڑ کے جنت وچ گھن گئے سبحان اللہ حضرت ادریس علیہ السلام نے رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ میں بھی موت دا ذائقہ چکھا اللہ نے موت دا ذائقہ چکھا واقعہ بڑا قبیل ہے لیکن میں نتیجہ پیش کیا کرے نا موت دا ذائقہ چکھے نے تے ہر سوال کیتے نے جڑا جنت وچ بنن دے قابل ہا جن سارے سوال مکمل تھے نا تے جنت دے دروازے تے میں کھڑو کے نادر والا مہربانی کر جنت دے دروازے تے میں آیا کھڑو تے ذرا جنت دی سیر تے کرا سبحان اللہ اللہ رب عزت نے فرمایا جی ادریس علیہ السلام ٹھیک ہے اگر تو جنت دی سیر کرے نے دروازہ کھلا ہے میری رحمت دے نال میں جنت دی سیر کر تے جن ہن حضرت ادریس علیہ السلام کے نہ جنت وچ سبحان اللہ ہائے ہائے سبحان اللہ تے رب فرمایا سے جنت کی نے تیار کیتی ہے یا رسول اللہ حق جار یا جنت دی شان سنا مشا اللہ رب العزت نے قرآن کریم دے اندر بیان کیتے بے نیا فرمائے دے وبشر الذین آمنوا وبشر الذین آمنوا وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا بے نیا فرمائے دے وبشر الذین آمنوا خوشخبری انہاں لوگاں واسطے جڑے ایمان گھن ہیں خوشخبری انہاں لوگاں واسطے جڑے ایمان گھن ہیں ان لہم جنات اساں واسطے جنت تیار کیتی ہے اساں انہاں واسطے جنت تیار کیتی ہے من تحت حل انہار جے میں تلے نہراں جاری ہیں لیکن میں بھی آج کرے نا ادریس علیہ السلام جنن جنت جگے نے جنت کا حسن ڈٹھے نے جنت جنن نظارے ڈٹھے نے آپ سیر کرے نے کرے نے ایک جگہ بہ گئے اللہ رب العزت نے فرمایا ادریس ہن واپس آ حضرت ادریس علیہ السلام نے رب دی بارگاہ وچ عرض کیتی ہے یا اللہ جنت جاون دے جتنے مراحل میں پورے کر رہا ہوں ہن تیرا اعلان ہے کہ خالدین فیھا ابدا میں قرآن سن کے کیا کہتا سبحان اللہ حضرت ادریس علیہ السلام سے عرض کیتی یا اللہ تیرا اعلان ہے کہ جڑا جنت وچ ایک دفعہ آ گئے بل ہمیشہ ہمیشہ ہی اندر راسی مولا میں تیری جنت وچ چاہیا تیری جنت کو چھوڑ کے نہیں ویندا اللہ رب العزت نے فرمایا ادریس جی میں تو راضی ہے میں رب ہوں راضی ہاں ادریس علیہ السلام کی وقت بھی جنت وچ موجود ہیں پہ لیکن نبی دے غلام جنن باری ہے یہ آمنا دے لال دی جنن باری ہے یہ امت دے خمخار دی جنن باری ہے یہ تو میرے پاک نبی دی کہوں کبھی میں محبت نالا دارانا برادر اکبر علامہ سید احمد فاروقی صاحب بھی فرمانے ہیں کہوں نبی میں تو ہاد چہرے والا اے بدوہاد چہرے والا بلہل دیاں زلفاں والا مازا غلب سر دے سننے والا بما ید دے فنڑ ہوا دے لباں والا اید اللہ دے ہتھا والا لاؤ شندی چاج والا علم نشرہ دے سینے والا مزمل دے کمبل والا مدسر دی چادر والا لاؤ شندی چاج والا اے توہا دے تاج والا ملکان دے راج والا عرش دی میں راج والا اساں گناہ گاراں دی لاج والا تہاڈے اور میرے پاک نبی فرمانے میں جنت دی سیر کیتی ہے سبحان اللہ سبحان اللہ آقا فرمانے معراج دی رات میں جنت دی سیر کیتی ہے سیر کرے دے میں جنت دے ایسے مقام تے پہنچیا جبرائیل علیہ السلام کرے دے سونا جنت دے جڑے مقام تے تسا موجود ہی وے آقا فرمانے میرے قدم لگے تے جنت دا ٹکڑا بول پے او شاہی جامع مسجد توتنا والی دے اندر آون والے او اپنے نبی دی محبت را اپنے نام سنائے اللہ دے پاک نبی فرمانے جنت دا ٹکڑا بول پے عرض کرے دے سیاں جی ادریس
علیہ السلام میرے وچ رہ سکدے نے ہن مہربانی تساں بھی کرو تساں بھی تے دنیا تو لا مدانا تے آیو سدرۃ المنتہا تے آ گئے جنت دے داخل تھی گئے مہربانی کرو قیامت تک کتھے رہو اپنے قدم رنجا دے نال میں کوئی عزت افزائی عطا فرماؤ لیکن میرے نبی نے جواب دیتے فرمایا جنت اگر میں تیرے وچ رہواں تے میری گنہگار امت کدے وچ سی فرمایا ستے دے وچ نہیں رہواں سبل دا گنہگاراں وچ ونجنے آقا جنت چن چن کے بندے اساں گنہگاراں وچ آئے نے لیکن آقا فرمانے نے میں سدرۃ المنتہا تو اگوں ونجن لگیاں جبریل علیہ السلام رک گئے جبریل علیہ السلام رک گئے میں کہ جبریل اگا چل جبریل اگ کرے نے سونیا میرے وچ اتنی طاقت ہے نہیں جو میں اگوں ونجا ایک بار دے برابر بھی میں اگا ونجا تے رب دی قدرت دے نال میرے سارے پر جل ویسے نے آقا میرے اندر اتنی جرات نہیں میرے اگ کرے میں مسکرا کے جبریل کو بیٹھے دیکھ کے فرمانے جبریل دعوے دعوے کرے نام آقا میں تے کرے کوئی دعوی نہیں کیتا فرمایا جبریل نو وقت کو یاد کر جلن میرے دادا ابراہیم علیہ السلام بھا وچ گیا نے تو فورن پہنچیا میں تے من کے آکھیا ابراہیم اگر تہاڈی کوئی تجا ہوے تے دسو میں اوتھے رہنا جتھا کوئی نہیں من سکدا لیکن میرے دادے نے فرمایا جبریل میں کبر نال کوئی تمنا کہ نہیں جے رب دی بارگاہ وچ اسا التجا کرنی ہے میرا رب جان دے جو خلیل کیا چاہندے فرمان پر کو تیرے نال کوئی تمنا کہ نہیں میرا رب جان دے جو خلیل کیا چاہندے لیکن جبریل ہن میں اوتھ پیا وینا پر چوں تو سبحان اللہ فرمایا جبریل میں اوتھ پیا وینا جتھا تیری سوچ نہیں وائی سکدی ہن تیری کوئی تمنا ہوے تا دس سبحان اللہ ہائے ہائے سبحان اللہ سی مرغ فہمے ہچ کس از انبیاء لا رفت سی مرغ فہمے ہچ کس از انبیاء نہ رفت آ جا کے تو بابا لے کرامت پرید آئی آقا جتھا تو پہنچے سبحان اللہ سی مرغ پرید آئی اندھی اتنی اڑان ہوتی ہے اتنی بلندی تے میں لے کے جتھے تے بھی کوئی پرندہ نہیں مائی سکدا اندھی انتہا ابتدا تھی ہوئی دی انتہا اتنی مکمل ہے کہ بھی کوئی پرندہ اندھی برابری نہیں کر سکدا تے شاید شیعہ دے کہ جبریل اوتھے پہنچے جتھا کوئی نہیں پہنچ سکدا لیکن آقا جتھا تو پہنچے آقا جتھا تیرے قدم پہنچے سبحان اللہ مصطفیٰ جتھا تیرے قدم پہنچے اتھا تا جبریل دی سوچ نہیں پہنچ سکدی میرے آقا نے مسکرا کے فرمایا جبریل تیری کوئی تمنا ہوئے تا دس جبریل علیہ السلام عرض کرے نے سونا میری ایک چھوٹی جی تمنا ہے تیری التجا ہے اللہ دے پاک نبی نے فرمایا جبریل دس تیری کیا تمنا ہے جبریل علیہ السلام عرض کرے نے سونا بھائی تا کوئی تمنا کہ نہیں صرف اتنی تمنا ہے قیامت دے جہارے اے رب العالمین نے میں کچھ 600 پرنا دا مالک بنا ہے تے میں اج تک انہاں کولوں کام کوئی نہیں کیتا سبحان اللہ میں لوگوں کو فائدہ نہیں پہنچا سکیا جبریل چاہتا کیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جنن پوچھے تے جبریل علیہ السلام نے عرض کی تھی سونیا میں اے چاہنا جنن قیامت والے جہاد تواری گنہگار امت یارا ہو جا اونچا ہو تو سبحان اللہ اے تواڈا سادا منہ نہیں ہے محبت والے دا منہ ہے سبحان اللہ آقا قیامت والے جہاد تہاڈی امت جنن بول صراط تو گزرے نا آقا میں اے چاہنا قدم تہاڈی امت دے ہون تے جبریل میں پر میں جبریل دے ہون تے میرے آقا نے مسکرا کے فرمایا جبریل نے تیری تمنا پوری تھی گئی تھی کئی ہو گئی تا او دس لیکن تہاڈے اوتھے دے پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمانے کہ جبریل تلے میکائیل تلے اسرافیل تلے تمام کائنات تلے زمین و آسمان تلے مصطفیٰ دے قدم اتے اتے حضور فرمانے میں سدرۃ المنتہا تو جنن اگو پہنچیا براق بھی تلے رہ گئے بل رف رف ہے جن دی رفتار براق نالوں بھی زیادہ تیز تے جنن میں پہنچا نا عرش عظیم تے پچا پر سبحان اللہ حضور فرمانے جن میں عرش عظیم تے پہنچا نا تے میں ارادہ کیتے جو نہ لین لہما اپنی نہ لین لہما میں کو خیال موسیٰ علیہ السلام دا واقعہ یاد آگے جو موسیٰ علیہ السلام کوہ طور تے ونجن لگے اللہ تعالیٰ نے فرمایا موسیٰ بے خیال تو نہیں آنے ادھر
نالین لہا کیا اندہ ہے اے موسیٰ نالین لہا کیا ہے وادی پاک پہی حضرت موسیٰ علیہ السلام فرمینن میں نالین لہا ہے لیکن حضور فرمینن کہ موسیٰ پہاری تے بنجے نالین لہا کے بنجے تو میں عرش تے بنجا نالین پاک بنجا میں نالین لہا ہوا اندے رب دے حکم کنو پہلے میں چلا ہوا جب حضور فرمینن میں لہا من لکنہ دے اب آگئے محبوبہ نالین لہا نالین سمیتا نالین یا رسول اللہ نعرہ رسالہ نعرہ تکبیر زندہ باد جو رب نے ہاتھ نہیں بند ہاتھ بلند کر کے پوچھا نعرہ تکبیر زندہ باد نعرہ تکبیر زندہ باد نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری محبوب نالین سمیتا حضور فرمین میں رب دی بارگاہ چرز کے تھے یا اللہ موسیٰ علیہ السلام طول تے بندے نالین لہا کے آمین میں عرش عظیم تے آمین نالین پا کے آمین نبی دے غلام جرہ رب جواب دیتے رب العالمین نے فرمین محبوبہ اوہا موسیٰ تو ہے محمد کہ محمد امانہ کیا ہے محمد امانہ تعریف کی تویا کہ تعریف ابو جہل کو ہم جاگے لوگ نے آکھے یار سمجھ نہیں آدھی محمد دی مخالفت ہی کرے نہیں تے سنے دے محمد ہے بولو مخالفت ہی کرے نہیں تے محمد ہی سنے نہیں یا مخالفت چھوڑے یا محمد صدر چھوڑے وہ آکھے میں محمد صدر سے چھوڑ سکتا مخالفت نہیں چھوڑ سکتا چلو میں آج تو بات رکھے نہیں دینا مزمم مزمت کی تایا صحابہ نے حضور کو جیسے لوگ نے حضور کو جنرے سے نہیں میرے آقا گھبرائے نہیں پریشان نہیں تھے بلکہ حضور مسکرا کے نے فرمایا نے انہاں دا اپنا کوئی مزمم ہو سے بلکہ رب نے محمد بنا کے بھیجے میں کو تے رب نے محمد کچھ بولو نا میں کو تے رب نے محمد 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 کریں دے گزر گئی احد نال احمد ملو گے گزر گئی میں اپنی حیاتی تو قربان تھی ماں کرے تو صحیح ٹھیک ہے کرو میں اپنی حیاتی تو قربان تھی ماں میں اپنی حیاتی تو قربان تھی ماں جناب اپنے کوئی بندہ بندہ کی قربان تھی دے اتر تو سا غرور بیٹھے کرے دیو حضرت خواجہ محمد یارگر اختیار فرمینے نا نا میں غرور نہیں بیٹھا کرے دا میرا اگلا جملہ سونا آپ فرمینے نا میں اپنی حیاتی تو قربان تھی ماں خدا کو محمد ستے دے گزر گئی زندہ محبوب او موسیٰ تو محمد ہے او آپے آیا ہے تو سنوایا ہے اللہ اللہ بجی رحمت اللہ نے بڑی محبت نال پڑھ دیا فرمینے اے موسیٰ دی بہتور تیاری اے موسیٰ دی بہتور تیاری حکم ہویا نا لین اتاری اے اگ آئی ہے محبوب دیواری ہورایا میں ہورایا میں سہرے کامل یار جامل تھم تھم تھوریا تھم تھم تھوریا جوڑا پا کے عرش اللہ تے گل مرگ گئی نور بشر جا تو حضور فرمینے جب میں رب دی بارگاہ میں پہنچن تے رب نے گالیں کی دل اے رب آکھا محبوب پیارا اے این جگ اون جگ اے تیدا بارا اے تید کارا اے کی تم بسارا تو مختیار جگ سردار میں دا یار اے تو مختیار تو مختیار جگ سردار میں دا یار جو منوا میں جو منوا میں اج منوا گیا حسب رضا تے گل مت گئی نور بشر دا بل آقا فرمینے میں کیا عرض کرے سر حضور دیار سنا ما چاہ سبحان اللہ جڑے ٹھڑ دے بیٹھے چاہو سبحان اللہ اے سیاں چاہ
پل عرض کرے سا اے سیاں تھا پل عرض کرے سا اے سو منیوں ملتا ایک من بیسا اے امت پیاری او بنہاری تے بخش دے ساری فرمایا امت پیاری بخش دے ساری او گنہاریاں گل لاون یار رسم وفا تے گل مک گئی نور بشرزا تیرے اور میرے پاک نبی نے کالی کملی پاتی ہی واسطے جو گنہگار امتی آوی یا عیب نظر نہ ان جملہ قابل توجہ ہی اپنی گفتگو دا نتیجہ تیری خدمت پیش کر دے جاتے دیا منگا اللہ دے پاک نبی نے کالی کملی پاتی واسطے ہے جو گنہگار امتی آوی دے عیب نظر نہ میں رب نے فرمایا محبوبہ جے تائیں کالی کملی پاتی ہے اسی اپنے گھر دا خلاف کالا چا رکھے دے محبوب کا اکرام کیا آمنہ دلال کرنے میں تو جتنے جناہ گار ہیں جتنا سیاہ گار ہیں اسا کالی کمی پاتی ہے تیرے عیب نظر ناصر ہے ایبان کلو کامر سادہ کم ہے آمن قائدہ کم ہے گردن جھکا جا اکھا میں چنیر رہا جا رابطہ اپنے نبی دے نال لا جا محمد عربی دے ذات دے درود پڑھنا تیدہ کم ہے مدینہ میں چون جواب دے مل میں محمد عربی دے نبی کریم علیہ السلام و سلام فرمانے جنوں میں عرش عظیم تے پہنچنا تے اللہ رب العزت دے قرب جنوں میں پہنچا میں رک گیا آواز آئی اُدھر بھی نہیں سبحان اللہ بولو چا بولو چا سبحان اللہ اُدھر بھی نہیں یا محمد ہائے اُدھر بھی نہیں یا احمد محبوبہ بھی ایک قدم چا حضور فرمانے نے رب فرمیندا ہے تے میں قدم چے سبحان اللہ رب سڑے دا ہاتھ میں قدم چیندا ہمی جن میں رب دے قرب وچ پہنچیا تے اللہ رب العزت نے اپنے دوے قدرت والے ہاتھ اللہ رب العزت نے اپنے دوے قدرت والے ہاتھ میں محمد دے موڈھے تے رکھے نے تے میں رب دے ہتھاں دے قدرت والے ہتھاں دی ٹھنڈک اپنے سینے وچ محسوس کیتی سبحان اللہ تے آخر جملہ رب العالمین نے فرمایا محبوبا زمین تو الا مکان تے تشہ گھنمی ایا کہے سبحان تو ہم تیرے اور میرے پاک نبی نے جڑا جملہ بیان کی تے مولا گھننا ہے سبحان اللہ میں کوئی خالی تھوڑا ہے سبحان اللہ محبوبہ کیا گھن نہیں حضور نے فرمایا مولا میں وہ شے گھننا ہے ہن توجہ کرے فرمایا میں وہ شے گھننا ہے جڑا تیری دربار وچ کہے نہیں سبحان اللہ بولو سبحان اللہ ہن الحمدللہ تو سفر جو تھے دور پہ تعلیم یافتہ دور ہے بڑا الیکٹرانک میڈیا دا دور ہے تو سال چوکاری صاحب عجیب گال ہے ہر شے دا خالق اللہ سبحان اللہ جنہ یقین اونچی بولے ہر شے دا خالق ہر شے دا مالک ہر شے دا خالق ہر شے دا بناون والا
محبوب پہ فرمانے مولا میں تیرے دربار وچ آیا جڑی شے میں گھنایا تیرے کول کائی نہیں تیرے کول کائی نہیں پرمیشن محبوبہ ہر شے دا خالق تے مالک مایا کہ ایسی کیڑی شے گھنتا جڑی شے میرے کول کائی نہیں ایسی کیڑی شے تے تیرے او میرے اللہ دے پاک نبی گردن جھکا کے سر مولا تیرے کول ہر شے ہے جڑی شے میں گھنایا او کائی نہیں محبوبہ کیا گھن نہیں رب دی بارگاہ وچ تیرے تے میرے پاک نبی پرمیشن مولا تیرے کول ہر شے ہے میں گھنایا عاجزی بولو میں گھنایا کچھ بولو میں گھنایا میں عاجزی گھنایا تیرے کول سب شے ہے عاجزی کہے سبحان اللہ تے فرید اور حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ بولتے تو محبت دے نال میرے دلاں گھر تواضع کنی اختیار دلاں گھر تواضع کنی اختیار شبد خلق دنیا تو را دوست دار اے دل اگر تو کرے عاجزی پسند بولو اپنے دل والے پاسے توجہ کرو اے دل اگر تو کرے عاجزی پسند تے تو پسند چا کرے پر ساری دنیا تیرے واسطے دوست بن ویسی آ میرے اوتارے پاک نبی نے فرمایا مولا میں تیرے دربار دے اندر عاجزی گھن کے آیا رب العالمین نے فرمایا محبوبا جے تو عاجزی تو گھن کے بل میرے رحمتاں وی تیرے نال تے برکتاں وی تیرے نال خود علی آ کہہ کے شاہ نے لے لیا آغوش میں دیکھ لو اے آسیو شفقت رسول اللہ کی جنہ حضرات نے سنتا پڑھنے سنتا تھا فرما کہ وما علینا الا البلاغ